السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، یوٹیوب تے پہلی واری قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں وچ تہاڈی خدمت دے وچ عاصم اسلامک سینٹر دی والوں پیش کیتا جا رہا ہے اور او دا پارٹ نمبر 156 تہاڈی خدمت وچ پیش کرن واسطے میں حاضر ہویا، جدا آغاز سورہ الاعراف دی آیت نمبر 27 تو ہوئے گا۔ میں حسب عادت تمام اہل اسلام اگے ادباً ایک درخواست کرنا، قرآن پاک دے اس پیغام نو ساری دنیا دے کونے کونے دے اندر پہنچان واسطے ساڈے دستو بازو بنو۔ ساڈے چینل نو جنہاں نے اجے تک سبسکرائب نہیں کیتا وہ سبسکرائب جلدی نال کرو، لائک بھی کرو، اپنے دوست احباب اعزاء اقرباء کے شیئر بھی کرو اور کمنٹ سیکشن دے اندر اپنی رائے دا اظہار ضرور کریا کرو۔ اپنے واسطے نیکی سمجھدے ہویاں اینو صدقہ جاریہ بناؤ۔ میں اپنے خالق و مالک دے اگے دعا کرنا، اللہ جننے بھی لوگ قرآن پاک دے نال پیار کرنے والے، محبت کرنے والے نے، اللہ انہاں سارے دیاں دلی خواہشات نو پورا فرما اور سارے دی دنیا اور آخرت نو بہتر بنا، اسلام والی زندگی نصیب فرما اور ایمان والی سب نو موت نصیب فرما۔ آؤ شروع کریے پارٹ نمبر 156 جدا آغاز سورہ الاعراف دی آیت نمبر 27 تو ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا بنی آدم لا یفتننکم الشیطان، اے آدم دے پترو توانوں کتے نہ شیطان بہکاوے، سدھے راہوں پٹ کے توانوں او پٹھے راہ تے لاوے، کما اخرج ابویکم من الجنت ینزع عنہما لباسہما، جیوں کر ماں باپ تواڈے اور جنتوں بار کڈائے، ایٹھوں اتوں پکڑ انہاں دے چار لباس لوائے، لیوریہما سوآتہما، تانجے ستر انہاں دے تائی او ظاہر کھول وکھاوے، ایک دجے دے اگے انہاں سب دوواں نو آر دلاوے، انہو یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم، بے شک ویکھے او توانوں نالے قبیلہ اس دا جتھوں تسی نہ ویکھو اس نو، او سنے قبیلہ اس دا، اِنَّا جَعَلْنَا الشَّيَاطِينَ أَوْلِيَاءَ لِلَّذِينَ لَا يُؤْمِنُونَ
शैतानां नूं असां बनाया ओ बेशक यार उन्हां दे जेड़े लोग साडे उत्ते ओ नहीं ईमान लियांदे وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا جاؤ بے حیائی والا کوئی بھی عمل کمان دے ایویں کر دیں پیو دادے نوں اور ڈٹھا اساں سنان دے واللہ امرنا بہا قل ان اللہ لا یأمر بالفحشاء اس دا حکم سانوں دتا اللہ آنکھ سنان دے کہو اللہ بے شرمی دا نہیں حکم آپ چلان دے اتقولون علی اللہ ما لا تعلمون کیا اللہ لئی بول ایو جیا تسیں جے سارے سنان دے جائے گی حقیقت اصلی نائی جس دی حقیقت اصلی نائی اندر علم تسان دے قل امر ربی بالقسط کہو محبوبہ میرے رب نے مینوں حکم سنایا ہر حالت وچ عدل کماؤ تاکیدن مینوں فرمایا وَأَقِيمُوا وُجُوهَكُمْ عِنْدَ كُلِّ مَسْجِدٍ وَادْعُوهُ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ قبلے والموں کرو تمامی ہر ایک وقت نمازاں دین اس دے لئی مخلص ہو کے دین اس دے لئی مخلص ہو کے کرو پکار آوازاں کما بدأکم تعودون جویں تانوں پیدا کیتا وچ آغاز خدا نے ایویں پھر لے جانا سب نوں وقت انجام خدا نے فریقاً ہدا وفریقاً حق علیہم الضلالہ ایک ٹولے نے انہاں وچوں پائی خاص ہدایت ایک دجے ٹولے اتے
ثابت ہوئی ضلالت انہم اتخذوا الشیطان اولیاء من دون اللہ ویحسبون انہم مہتدون چھوڑ خدا نو شیطان دے تائی اے سارے یار بناون اسی انہاں دی بہتیاں اسی ہدایت اتے پہ حساب لگاون یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا آدم زادو زینت لے لو جدو مسجداں دے ول جاؤ کھاؤ پیو رسدا پجدا نا فضول اڑاؤ انہو لا يحب المسرفین بے شک او نہ کرے محبت ایسے لوکاں تائیں جیڑے دولت مال تمامی ایشوں کرن اڑائیں صدق اللہ العظیم.